اور یار تہاڈا ماحول ویکھ کے تے عیسائی مسلمان ہوئے، تہاڈا ماحول ویکھ کے تے یہودی مسلمان ہوئے، تہاڈا ماحول ویکھ کے تے غیر مسلم مسلمان ہوئے، اپنا جماعتی ماحول ویکھ تے اپنی زبان ویکھ، تیری زبان پیشے دا کام کر دیے، تو آئے دن فیس بک تے تماشا لانا ہے، تو آئے دن یوٹیوب تے تماشا لانا ہے، اپنے علماء دا تماشا لانا ہے، اپنے قائدین دا تماشا لانا ہے، اپنے ہتھی تو اپنے انو ذلیل کرنا ہے، اپنے گھر دا ماحول ویکھ، تیری ماں دن رات رو رو کے اپنی زندگی دے آخری ساہ پورے کر رہی ہے، تیرا بڑا بات تیرے رویے تو پریشان ہے، میں کی کرا تیرے فیس بک دے 3500 فرینڈ ہوتے پانے جنہیں مرضی ہونا، اللہ دے کولوں ڈر اپنی ماں دی جتی چ بیا کر، اپنی ماں دا متھا بیٹے تو اپنے موبائل نو کنجر خانہ بنا لیا، بیٹا غصہ نہ کری، میری گلاں ذرا دیسی تے سادہ نے، بالکل ہے تیری جیب چ بغیرت لگا پھردا ہے، کنجر لگا پھردا ہے، بے حیا لگا پھردا ہے، جنہیں تیری غیرت لٹ لئی، تو ماں دے دودھ نو لج پیا لانا ہے، جڑے کنڈے لا لا کے تے لاکھ لا لا کے فیس بک یوٹیوب تے واٹس ایپ تے جو عیاشیاں کردا پھرنا ہے نا، اے بیڑا غرق کی ماحول دا۔ چند ہفتے گاجر چینے دے شیرے چ رہی ہے، مربع بن گئی ہے، ادھر مسالہ جات تیل سرسوں دے تیل چ رہی ہے، اچار بن گئی ہے، وجہ ذائقے چ فرق ہے، تاثیر چ فرق ہے، ہر لحاظ نال ہی فرق ہے۔ اس دی وجہ ہے بے کہ جدوں ماحول چینج ہو جاندہ ہے ادوں ظاہر اور باطن اندر تبدیلی آ جاندی۔ ایک اور میں تو انہوں مثال دینا، توجہ میرے بال جڑے ساتھی بیٹھے ہو نا، توجہ میرے بال رکھو۔ گوشت اگر فریج دے اوپر لے خانے چ رکھ دیتا جائے تو جم جاندہ ہے، اور ہنڈیا چ رکھ کے چولہے دی سپرد کر دیتا جائے تے گوشت گل جاندہ ہے۔ گوشت بولو بولو گوشت اتھے جم گیا ہے، ادھے نہ ہن بولے ہوتے، ایتھے وجہ ماحول چینج ہو گیا ہے۔ ایک بیٹی مدرسہ البنات اندر جاندی ہے، مبلغہ اسلام بن جاندی ہے، وہی عورت ڈانس اکیڈمی اندر جاندی ہے، گلوکارہ بن جاندی۔ لو جی میں ماشاءاللہ اللہ دی توفیق نہ جنہ دین پڑھیا پڑھایا نا جی، جو کچھ لکھیا ہے اللہ دی رحمت نہ، میں نے ایک گل ہی سمجھائی ہے کہ ماحول بندے تے بہت زیادہ اثر کرتا ہے۔ ماحول دا وار بڑا خطرناک وار ہے، اپنے ماحول نو بہتر کرو۔ مینوں تسی پوچھو نا من اشقى الناس کہ مولانا یہ دسو کہ لوگاں جو سب تو بڑا بدبخت بندہ کیڑا ہے؟ میں جنہ پڑھیا پڑھایا نا بھائی، میں تو انہوں رب دی رحمت نہ دس دینا، سب تو بڑا بدبخت بندہ ہوئے جڑا گھر دا ماحول خراب کرے، جماعت دا ماحول خراب کرے، مدرسے دا ماحول خراب کرے تے جلسے دا ماحول خراب کرے۔ وَلَا تُفْسِدُوا فِي الْأَرْضِ بَعْدَ إِصْلَاحِهَا، یہ جڑیاں خرابیاں نے نا ماحول دیاں، انہوں نے تباہ کر دیتا ہے۔ تو میرے پیارے بھائیو، ماحول دا حرکات و سکنات تے بھی اثر ہے، عادات تے بھی اثر ہے، حتیٰ کہ خیالات تے بھی ماحول دا بڑا گہرا اثر ہے۔ ساڑھے شیخ محترم نے، میں انہوں نے پوچھا استاد محترمہ نے، یار پتر بڑی غفلت ہو گئی ہے، اور وہ پہلیاں گلہ نہیں رہیاں۔ میں کہا شیخ صاحب کی ہویا ہے؟ توجہ کریو۔ انہوں نے پتر ہون بڑی مشکل نہ ڈیلی 3 سپارے پڑھے جاندے ہیں۔ کنے؟ ادھے تے بولو۔ میں کہا استاد جی کی کہنا چاہتے ہو؟ اہی تے 3 رکوع بھی نہیں پڑھ دے۔ انہوں نے پتر جنہ استاداں دے ماحول چسی رہے ہیں وہ ماشاءاللہ روزانہ 7 سپارے پڑھ دے ہوندے سے۔ میرے پیارے بھائیو، ماحول دا بڑا گہرا اثر ہے۔ قرآن پاک اندر اللہ پاک نے کی فرمایا؟ وَلَا تَقْرَبُوا الزِّنَا، زنا دے قریب نہ جاؤ۔ یہ نہیں کیا زنا نہ کرو، فرمایا جس گلی چ گندیاں عورتاں رہندیاں نے، یا فیس بک تے جڑے کوئی گندے پروگرام نے، یوٹیوب تے جڑے گندے پروگرام نے، کوئی گندے ڈائلاگ نے، مذاکرات نے، جگتا نے، برہنہ اوریانی معاملات نے، اینا دے نیڑے بھی نہ جاؤ۔ فیس بک دا گندہ استعمال کرو گے، یوٹیوب دا گندہ استعمال کرو گے، ایسے محلے گلی چ ٹر جاؤ گے تے بندہ کنا بھی ناتا توتا ہوئے، ماحول دے وار تے اثر تو بندہ نہیں بچ سکدا، ایک نہ ایک دن بندہ زنا کر بیٹھے گا۔ اس لئے زنا دے قریب نہ جاؤ، مانا ایسے ماحول دے قریب نہ جاؤ۔ میرے بیٹے تو اپنے موبائل نو کنجر خانہ بنا لیا، بیٹا غصہ نہ کری، میری گلاں ذرا دیسی تے سادہ نے، بالکل ہے تیری جیب چ بغیرت لگا پھردا ہے، کنجر لگا پھردا ہے، بے حیا لگا پھردا ہے، جنہیں تیری غیرت لٹ لئی،
تو ماں دے دودھ نو لج پیا لانا ہے جڑے کنڈے لا لا کے تے لاکھ لا لا کے فیس بک یوٹیوب تے واٹس ایپ تے جو عیاشیاں کردا پھرنا ہے نا اے بیڑا غرق کی ماحول دا بلکہ سورۃ التوبہ انہوں سورۃ البراء بھی آندے نے سورۃ الفاتحہ بھی آندے نے کیونکہ اللہ پاک نے منافقین نو سورت اندر رسوا کر دیتا ہے ایدی اندر جتھے اللہ پاک نے فرمایا نا ان مشرکین تو لا تعلق ہو جاؤ جے بہتیاں بدعہدیاں کر دے نے انہاں نو قتل کر دیو اوتھے کتے میں پڑھے اللہ پاک فرماندے نے وَإِنْ أَحَدٌ مِّنَ الْمُشْرِكِينَ اسْتَجَارَكَ فَأَجِرْهُ حَتَّى يَسْمَعَ كَلَامَ اللَّهِ فرمایا اگر مشرک بھی قرآن سننا چاہن ایسے ماحول اندر آنا چاہن انہوں نے ضرور موقع دو تاکہ اللہ پاک دی کلام سنن ہو سکتا ہے اللہ تبارک و تعالی انہوں نے کفری عقائد تو توبہ کر کے اسلام دی دولت دے نال اللہ مالا مال فرما دے ایک روایت اندر میں پڑھے ہے المرء علی دین خلیلہ ادھر ویکھ چونکاں چ رستیاں نہ جتھے نہ جنہاں نہ کھلوتا رہنا نا انہیں تیرا بیڑا گرک کیتا ہی نیکاں پاکاں دے گھراں دے نوجوان بغیرت ہو گئے بدتمیز ہو گئے بے حیا ہو گئے کیوں یرانہ غلط ہے بہنی کھلوڑی غلط ہے اور میں بڑے بڑے بے دین گھراں دے نوجواناں نو جاننا اچھے ماحول اندر آئے نے اللہ تبارک و تعالی نے اپنا تقرب بھی عطا فرمایا ہے اللہ پاک نے صوم و صلاۃ تہجد دا پابند بھی بنایا متہجدین متنفلین بڑے نے تو میرے پیارے بھائیو ماحول دے معاملے اندر اپنے گھراں دے ماحول بہتر کرو اے جو تسی دیکھ رہے ہو آ جڑا ہم جنسی دا میں کوئی قانون سنیا کو پاکستان پاس ہو رہا ہے اصل جو غصہ نہ کرے ہو کچھ آوارہ قسم دے بدکماش لوگ اے جو یورپ چ ویندے نے نا بنکاک اندر ویندے نے کھبے سجے ویندے نے ایہو جہا ماحول ہی پاکستان چ لیانا چاہندے نے تو میرے پیارے بھائیو اسلام دا ماحول ہے توحید دا ماحول ہے غیرت دا ماحول ہے شرم و حیا دا ماحول ہے ادب دا ماحول ہے مثل الجلیس الصالح کنیاں روایتاں نے آپ نے فرمایا اچھے ماحول جو بندہ انجی ہوئے انجی سمجھو جو کسے خوشبوئاں دے علاقے چھے پیڑے ماحول چیندی ہے جو کسے بٹھی دے کول بیٹھا ہے چنگاریاں یا ان گیاں لو جی میں اللہ کو دعا کر کے گالی شروع کر لگا جنی محبت نہ ہونا بیٹھے ہونا تے کھلوتے ہونا دلوں کے آمین کبھی آجے تے جلسیاں جو دعاواں بھی کریا کرو سارے میرے جا گناہگار نہیں جی آئے میں بڑے بڑے پاک روشن چہرے اسٹیج تے بھی دیکھ رہے ہیں تے سامنے بھی دیکھ رہے ہیں میں بڑے ساتھیاں کہ شیخ صاحب تسی آنا ہے تے دعا ضرور کریا جے ہن دعا تو میں گل شروع کرنا سارے بیدار ہو کے دعا کرو پھر میں قرآن پڑھا اللہ پاک سانو اسلامی ماحول نصیب فرما انجنی سارے بولو اللہ غیرت منداں دی محبت نصیب فرما اللہ انہاں چو جنہاں دے ماں باپ بیمار نے اللہ شفا دے دے اللہ جڑے بے اولاد نے اولاد دے دے الدعاء هو العبادہ اور نری طرز نہ سنیا کرو اور نرے شیر نہ سنیا کرو اور نری ترنم نہ سنیا کرو اور دعا بھی رک رک کے بار بار کریا کرو دعا ہی عبادت ہے ایک دعا دلوں کے کرو اللہ پاک جنہاں کو پتر نہیں نیک پتر دے دے سنگ سنگ کے بول دے اللہ جنہ کو پتر نہیں نیک پتر دے دے جنہ دے والدین پیارے فوت ہو گئے جنہ چالا مقام دے دے تے اللہ نمود و نمائش دے ماحول چو کڑ کے اخلاص والا للہیت والا روحانیت والا اسلاف والا اللہ سانو صالح ماحول نصیب فرما دے یار حضرت ابراہیم پڑھ دے رہن دے ہو سیدنا ابراہیم علیہ السلام دی لڑی چو اللہ پاک نے نبوت دا اتنا سلسلہ جاری فرمایا وہ دی وجہ انہوں نے اپنی بیوی نو تے اپنے بچے نو ماحول دیتا ہے آواز ذرا سادہ کرو اپنی بیوی تے اپنے بچے نو ماحول دیتا ہے اور اللہ پاک نے قرآن پاک اندر انہوں دی دعا نو نقل فرمایا ہے کی ماحول دیتا ہے توجہ فرمانا فرمایا ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاة فاجعل افئدة من الناس تهوی الیہم وارزقهم من الثمرات لعلهم یشکرون سید
سیدنا ابراہیم فرماندے نے میرے اللہ میں اپنی بیوی حاجرہ نہ کیا کرو حاجر علیہ السلام نو تے اپنے بیٹے اسماعیل علیہ السلام نو اس بیت اللہ دے قریب چھڑ کے جا رہے ہیں کیوں ربنا لیقیم الصلاۃ تاکہ میرے اللہ میری بیوی نماز پڑھ دی رہے میرا بیٹا نماز پڑھدا رہے اور کسے گارڈن جان تو پہلے کسے سٹی جان تو پہلے کسے ٹاؤن اندر جان تو پہلے اور کوئی مسجد ویکھیا کر کوئی مدرسہ ویکھیا کر اللہ دی قسم 123 جنوبی والیوں میں بڑے بڑے ناتے توتے خاندان ویکھے نے کوٹھیاں پالیاں انہوں نے ایسے ٹاؤناں دے اندر جتھے مدرسہ کوئی نہیں جتھے جامعہ کوئی نہیں اولاداں بے نماز ہو گئیاں بچے بے نماز ہو گئے نسلاں برباد ہو گئیاں اللہ میں تیرے گھر دے قریب چھڑ کے جا رہے ہیں تاکہ نمازاں پڑھ دے رہن اور نال فرمایا فجعل افئدۃ من الناس تہوی الیہم اللہ لوگاں دے دلاں اندر انہاں دی محبت پیدا فرما دے وارزقہم من الثمرات اللہ انہاں نوں پھلاں دا رزق عطا کر دے لعلہم یشکرون اچھا جی قرآن پاک دی آیت تو بھاری پتہ کی لگا میں ونڈ کر لگا توجہ رکھیو جے اللہ کہے نو نمازی بناوے نا تے کہے نا لوگ پیار کرن لگ پین نا خلق خدا حیا کرن لگ پوے تے چار پیسے آ جان تے متھے تے اکھاں نہیں رکھی دیاں آکڑ خانی بنی دا میں لوگاں دے مزاج ویکھنا اللہ معاف فرمائے اوے اللہ پاک نے نمازی بنا دیتا ایڈا خشک مزاج 24 گھنٹے فتوی ہی لائی جاندا ہے اے نمازی یا پرے دے شر تو کوئی نہیں بچیا رب نے لوگاں دی محبت دے دل چ کی پا دیتی ہے اللہ نے چار پیسے کی دے دیتے ہیں بندے نو بندہ نہیں سمجھدا جتھے چاہندا ہے مذاق اڑا دیندا ہے جتھے چاہندا ہے ذلیل کر کے رکھ دیندا ہے لوگوں ماحول دا بیڑا غرق ہو گیا معاشرے دا بیڑا غرق ہو گیا میں یوٹیوب دیکھنا میں فیس بک دا نام رکھیا تماشا بک اپنے عالم دا تماشا لاندا ہے اپنے طالب علم دا تماشا لاندا ہے اپنی جماعت دا تماشا لاندا ہے اپنی سیاست دا تماشا لاندا ہے اے جڑا ماحول اس وقت بن چکے ہے ساڈے عقائد دا بیڑا غرق کر دیتا تربیت دا بیڑا غرق کر دیتا آؤ لوگو سیدنا ابراہیم دا ماحول دسدا ہے جے اللہ پاک نمازی بنائے عقیدہ توحید عطا کرے اللہ پاک رزق عطا کرے اور اللہ پاک لوگاں دی حب نصیب کرے پھر اللہ پاک دا شکر گزار بنیا کر لعلہم یشکرون تاکہ اللہ تیرے شکر ادا کرے ماحول دا بڑا اثر ہے میں نہ کتے بخاری اندر پڑھیا ہے میرا ماحول میٹھا کرو ہاں جناب محمد لگتا ہے ناراض ہو گئے جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے ایک واقعہ سنایا تے واقعہ میں کتے بخاری پاک اندر پڑھ کے آیا نبی پاک صلی اللہ علیہ وسلم تو پہلے ایک بندہ انہیں 99 بندے مار دیتے ایک راہب نے پوچھیا 99 مار بیٹھا انہیں آکھیا تیری معافی کوئی نہیں انہیں بھی مار دیتا پھر ایک اللہ والے کسے باعمل بندے نے پوچھیا تے انہیں آکھیا ماحول چھاڑ توجہ رکھنا انطلق الى ارض کذا وکذا فإن بها اناس یعبدون اللہ فعبد اللہ معهم ولا ترجع الى ارض کا صحیح البخاری انہوں نے آکھیا کہ اس زمین نو چھڑ دے علاقے نو چھڑ دے فلاں علاقے اندر چلا جا وہ نیک لوگاں دا علاقہ ہے اچھے لوگاں دا علاقہ ہے پرہیزگار لوگاں دا علاقہ ہے تے مڑ کے اس دھرتی دے واپس نہ آئی مڑ کے اس پنڈ چ واپس نہ آئی یہ ماحول تیرا ستیا ناس کر دے گا معاشرہ تیرا ستیا ناس کر دے گا یہ بریاں دا علاقہ ہے تو پھر تو برا بن جائے گا خیر انہیں علاقہ چھڑے ہے دے رستے اندر موت آ گئی ہے اور لوگوں میں دسنا ہے چاہنا وہ سیرت النبی دا پروگرام سننے والوں اہل حدیث کانفرنس سننے والوں اپنے گھراں دے ماحول بدلو اپنی یاری دے ماحول بدلو اپنی سوچ دے ماحول بدلو اپنے معاملات دے ماحول بہتر کرو ماحول انسان نو تار بھی دیندا ہے ماحول انسان دا بیڑا غرق بھی کر دیندا ہے سنو ساڈی تے تاریخ ایسی ہے میں جے پرانیاں گلاں ماحول دیاں شروع کر دتیاں پھر ساری رات گزر جائے گی میں تانوں چند مہینے پہلے دا واقعہ ایک اسلامی سینٹر دا سنانا ایک نا تقریباً تیری عمر کنی ہے 12-13 سال دا ایک بچہ ایک عورت ایک اسلامک سینٹر چ لے کے آئی کہن لگی میرے بچے نو مسلمان کر لو اللہ دا واسطہ شاید کسے دے دل چ میری گل اتر جائے آ کے جا کے کہن لگی دائی نو کہن لگی مسلمان عالم دین نو میرے بچے نو مسلمان کر لو خیر انہیں بچے دا انٹرویو لیا تے بچے نو اسلامک سینٹر دا شیخ پوچھن لگا عالم پوچھن لگا بچیا تو مسلمان کیوں ہونا چاہنا ہے او بچہ کہن لگا مینوں تے نہیں پتا میری ماما دی خواہش ہے میری ماں کہندی ہے مسلمان ہو جا
مسلمان ہو جا مسلمان ہو جا، میں تے اپنی ماں دی خواہش نو پورا کرنا چاہنا۔ انہاں پوچھیا تیری ماں مسلمان ہے؟ انہیں آکھیا میری ماں تے کوئی نہیں مسلمان۔ جدو انی گل عالم دین نے سنی حیران ہو گیا کہ ماں بھی مسلمان کوئی نہیں تے بچے نو کیوں مسلمان کرنا چاہندی ہے؟ انہیں آکھیا تیری ماں کتھے وے؟ انہیں آکھیا باہر بیٹھی۔ آکھیا ماں نو بلا۔ ماں آ گئی ہے تے ماں نو پوچھیا شیخ صاحب نے تو اپنے پتر نو کیوں مسلمان بنانا چاہنی ہے؟ آپ تے تو مسلمان کوئی نہیں۔ انہیں آکھیا مولوی جی مینوں بہتیاں گلاں نہیں آوندیاں، میرے گھر دے سامنے مسلماناں دا گھر ہے تے میں جڑا انہاں دے گھر دا ماحول ویکھیا ہے میرا اندر چیخ اٹھیا ہے میرا پتر میری زندگی چ مسلمان ہو جائے۔ میں کی ویکھیا ہے وڈیری جی انپڑھ انہاں دی ماں ہے، پت افسر نے پڑھے لکھے نے، شام نو جدوں ڈیوٹیاں تو واپس آوندے نے ماں دا متھا چومدے نے تے ماں دے قدماں چ بیندے نے تے ماں نو انہاں نے منسٹراں دے طرح رکھیا ہے، وزیراں دی طرح رکھیا ہے تے مینوں ڈر ہے اگر کتے میرا پتر مسلمان۔ یورپ اندر ہن میں ممالک چ واپس آیا بدھ والے دن انہاں نے اولڈ کیمپ بنائے نے، کوئی ماں وڈیری ہو جائے نا باپ وڈیرا ہو جائے اوتھے کیمپ اندر چھڈ آوندے نے، آندی ہے مینوں ڈر لگدا ہے جے کتے میرا مسلمان نہ ہویا بیٹا تے کتے مینوں وڈیری نو کیمپ اندر نہ چھڈ آئے، مینوں کتے اوتھے اولڈ کیمپ دی سپرد نہ کر دے، لہذا میرے بچے نو کلمہ پڑھا کے تے مسلمان کر لو۔ اور یار تہاڈا ماحول ویکھ کے تے عیسائی مسلمان ہوئے، تہاڈا ماحول ویکھ کے تے یہودی مسلمان ہوئے، تہاڈا ماحول ویکھ کے تے غیر مسلم مسلمان ہوئے، اپنا جماعتی ماحول ویکھ تے اپنی زبان ویکھ تیری زبان تیشے دا کام کر دیئے۔ تو آئے دن فیس بک تے تماشا لانا ہے، تو آئے دن یوٹیوب تے تماشا لانا ہے، اپنے علماء دا تماشا لانا ہے، اپنے قائدین دا تماشا لانا ہے، اپنے ہتھی تو اپنے انو ذلیل کرنا ہے۔ اپنے گھر دا ماحول ویکھ، تیری ماں دن رات رو رو کے اپنی زندگی دے آخری ساہ پورے کر رہی ہے، تیرا بڑا بات تیرے رویے تو پریشان ہے۔ میں کی کرا تیرے فیس بک دے 3500 فرینڈ ہوندے پاویں جننے مرضی ہون، اللہ دے کولوں ڈر، اپنی ماں دی جُتی چ بیا کر، اپنی ماں دا متھا چومیا کر۔ اور اللہ پاک نے قرآن پاک اندر کی فرمایا ہے؟ فرمایا وَلَا تُفْسِدُوا فِي الْأَرْضِ بَعْدَ إِصْلَاحِهَا وَادْعُوهُ خوفا وطمعا ان رحمت اللہ قریب من المحسنین۔ میں چند دن پہلے ایک نوجوان نو ویکھیا، انہوں دے باپ نے نہ ڈانٹیا، گل سنو تانوں رفع الدین مبارک ہوئے، تانوں آمین بالجہر مبارک ہوئے، تانوں پیراں نال پیر ملانا مبارک ہوئے، تانوں مسلک مبارک ہوئے، لیکن جے تو اپنے نمازی باپ نو فرشتے ناراض کر لے یا رشتے تیرا رب تیرے تے ناراض مت سمجھ تیرا رفع الیدین تینوں بخشوائے گا۔ توحید پرست نمازی دیندار باپ جنہیں تینوں حلال کھلایا ہے، نماز دی دعوت دیتی، غیرت دی دعوت دیتی، آج تو قدم قدم تیارنا ہے میرے پیو نے میرے لئے کی کیتا ہے؟ جے تیرا بٹھیرا باپ تیرے تے ناراض ہے، نمازی دیندار باپ مت سمجھ تیری آمین بالجہر تینوں بخشوائے گی۔ تینوں تیرے مسلک دی صداقت مبارک، اپنے گھر اندر فساد پیدا نہ کر، پرانا تیری 57 وڈے پرانو دشمن سمجھنا۔ ناگروی صاحب میں نے ایک خاتون دا فون آیا، کہنے لگی قاری صاحب جائیے تے جائیے کتھے، باپ میرا فوت ہو گیا، جدوں میں ماں نو ملن جانی ہے نا تے میرا بھرا سب تو پہلے یہ گل ہی کہندا ہے آئے دن ٹری رہنی ہے، آئے دن ٹری رہنی ہے۔ بدبختہ ہور زندہ درگور کرنا کی ہے، باپ دے سر تے نہیں، بھرا والا بھی پیار دے، باپ والا بھی پیار دے۔ ساڈا ماحول دیکھ کے غیر مسلم مسلمان ہوئے، میں بخاری اندر پڑھے ہے، مسلم اندر پڑھے ہے، سنن ابی داؤد اندر پڑھے ہے، مسند احمد بن حنبل اندر پڑھے ہے۔ درود پڑھو، ہم تانوں حدیث سناواں، واقعہ سناواں، جناب محمد صلاۃ نہیں کر کے ادیاں بولنا، سارے بولو ہاں جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے ایک گھوڑ سوار صحابہ دا لشکر بھیجیا، بنو حنیفہ دا ایک سردار لے کے آ گئے۔ نبی پاک نے مسجد نبی دے ماحول سے تقریباً 3-4 دن رکھیا، کوئی سیرت نبی دا جلسہ دے سامنے نہیں کیتا، کوئی انہوں لمحہ چوڑا لیکچر نہیں دیتا۔ 3 دن 4 دن بنو حنیفہ قبیلے دے سردار نے مسلمانہ دا ماحول ویکھیا ہے، مسلمانہ دی مسجد ویکھی ہے، مسلمانہ دیاں نمازاں ویکھیا نے، ادھر ویکھیو مسلمانہ دا آپس دے اندر ملنا جلنا ویکھیا ہے۔ تے چوتھے دن نبی پاک نے فرمایا
اطلقو آپ نے میں چھوڑ دیو انہوں جان دیو تے جان لگا کھلو گیا تے پتہ کی آندہ ہے اوتھے کھلو کے ہونا سوچاں دڑام دا دشمن تے انج نہیں رحم کمام دا میں کردار یا سختیو نرمی وخام دا اے خلق گوائی دیندہ احمد سچیار دی چوک مدینے والی کالج ٹھار دی سوچ کے ٹریا پھر مسجد والآمدہ ادب تھی آکے سلام سنامدہ خیر نال آیا سونا نبی فرمامدہ کہندہ نہیں جان دیندی کشش سرکار دی چوک مدینے والی کالج ٹھار دی ماحول وے کے پتہ کیا اندر گل سنو میلے والا باہر ماحول بنایا جے کسی نے کچھ موبائل لیا ہے کسی نے ہاتھ موبائل لیا ہے کوئی حیا نہیں کہ کراچی تو عالم آیا ہے فیصل آباد تو شیخ المشائخ حضرت الاستاذ تشریف فرمان ہے اور محمد دی رحمت اللہ رحمہ اللہ تعالی دی سالانہ تاریخ ساز کانفرنس علماء روزانہ تو اڈے پنڈ ترے نے مسجد اندر جگہ ہے سامنے جگہ ہے اندر جگہ ہے تسی اے دے سنے نا فلانا کافر کلمہ پڑھ کے قرآن دی وجہ تو مسلمان ہو گیا فلانا مسلمان جب کافر جڑا ہے حدیث دی وجہ تو مسلمان ہو گیا میں حوالے دا ذمہ دار ہاں میں ہسٹری دا تاریخ دا چھوٹا جا طالب علم ہاں میں کئی جگہ دے پڑھیا کئی کافر صرف ساڈیاں مسجداں دے ماحول ویکھ کے مسلمان ہو گئے اور نہ کہ ایسے سچے لوگ سنجیدہ لوگ جھوٹے نہیں ہو سکتے 3 دن 4 دن انہوں نے جدو ماحول دیکھے ہے توجہ فرمانا توجہ میرے وال ساتھی آرن میرے وال ویکھیو ماحول ویکھ کے پتہ کی کہندا ہے کلمہ پڑھا لو مینوں کر لو مرید جی اللہ سجے دی منا سچی توحید جی تسی سچے رسول ہو گئی دلوں تائید جی نئی گنجائش باقی انکار دی چوک مدینے والی کالج ٹھار دی فرمایا یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین اور لوگوں ڈر ڈر کے زندگی بسر کرو دے سچیاں نہ زندگی بسر کرو جھوٹیاں نہ کھلو جانا ہے ناگروی صاحب ساڑھا ملک پاکستان ہے اس بدبخت وکیل نو پتہ ہے کہ انہیں کہ اس بچے نو نہ حق قتل کیتا ہے صرف فیس دی خاطر قاتلوں دے نال کھڑا ہے میں نو فیصل آباد ایک خبر ملی ایک وکیل کہنے لگا جی میں 70 قتل جڑے نا 70 جڑے قاتل سن انہوں نے عدالت چو بری کروایا ہے اور بدبختہ تو ایڈا بڑا بدبخت ہے کہ تیرے موڈیاں دے 70 بندیاں دا خون ہوئے گا سچیاں دا ماحول اختیار کرو مخلص لوگاں دا ماحول اختیار کرو اور کہتے ہیں میں بخاری چ پڑھیا سیرت ابن ہشام چ پڑھیا توجہ رکھنا ابن مسعود سقفی تسی کی سمجھ دیو عام آدمی سی صلح حدیبیہ دے موقع تے جڑا ابن مسعود ثقفی آئے نے بڑا دھنگ لیڈر سی بڑے بڑے انہیں بادشاہ اور بڑے بڑے علاقیاں نو رہ کے آیا تے جدوں صحابہ دا ماحول ویکھیا تے واپس جا کے کہندا یا معاشر قریش انی جیتو کسرا فی ملک ہی و جیتو قیصر و نجاشی فی ملک ہما فواللہ ما رأیتو ملکن کتو مثل محمد و اصحابہ ابن مسعود سقفی نے جدو صحابہ دا ماحول ویکھیا ہے صحابہ دی للہیت تقویٰ تے اتباع سنت ویکھی ہے اے ادو کافر سن ابن مسعود سقفی قسم چکے آندے نے میں بڑے بڑے بادشاہاں دے ماحول ویکھے نے پر اللہ دی قسم صحابہ دا جڑا ماحول نبی پاک دے نالے بادشاہ دا مقابلہ ہی نہیں کر سکتے کہے عروہ سقفی
قریشاں نو جا کے میں شاہاں دے شاہی درباراں نو ڈٹھا زمانے چ اس دی مثالی نہیں ملدی جویں میں محمد دے یاراں نو ڈٹھا وضو قطرے گر دے تے پھج پھج کے پکڑن اے ماں زندہ ہی اور کدی ماں دے وضو دے قطرے اپنے چہرے تے ملیا کر جس ماں دا جینا حرام کیتا ہی اس ماں دے قدماں چ بیٹھیا کر باپ دے قدماں چ بیٹھیا کر میں مفتی نہیں تے نہ میں کوئی زیادہ فتوے دینا پر ماڑا موٹا مسئلہ میں تہاڈا دس دینا تہجداں پڑھ سکدے ہو پڑھو نہیں پڑھ سکدے نہ پڑھو پیو دے قدماں دے کٹے صاف کر دیا کرو رب دی قسم اللہ پاک تانوں تہجداں نالوں بہتا ثواب عطا کر دے باپ تیرے رویے تو پریشان ماں تیرے رویے تو کیسا گھر دا ماحول ہے گھر کباڑ خانہ بنایا ہی ہن نکاح کر لئی پہلے تو انا سے ہونا نے قد انج دا رنگ انج دا کسے دی دھی بہن گھر لے آ کے 6 مہینے بعد دوربیناں لا کے بہ جاندے ہو ساڈے گھراں دے اندر جہیز دے تانے رنگ دے تانے قد دے تانے کیڑے تانے نے جڑے تو گھر چ نہیں ماردا اپنے گھر نو کباڑ خانہ نہ بنا ہن غصہ نہ کرے ہو تاریخی کانفرنس ہے میں سب کو ایک سوال کرنا اہل حدیث ہو اہل سنت ہو اہل الحق ہو گھر چ ماشاءاللہ کتاب صحیح البخاری دی کتاب التوحید کھولیا نو کنے سال ہو گئے نے شیخ صاحب مینوں اجازت دیو میں انہاں چوں 200-250 بندہ کھڑا کر سکنا جنہاں نو 24 سپارے دا نام ہی نہیں آوندا کی نام ہے 24 سپارے دا خاموش جڑے حافظ نے چپ رہو اللہ دی قسم ہسن والیاں گلاں نہیں جے اے میرا کلیجہ پھٹ رہا ہے مسلمان دا ماحول ہے تو گھر اندر موبائل دا ماحول دیتا سگرٹ دا ماحول دیتا تو گھر اندر ٹی وی دا ماحول دیتا تو گھر اندر سارے ماحول دیتے لیکن تیرے گھر دا ماحول قرآنی نہیں ربانی نہیں ایمانداری نہ دس تینوں اپنے گھر چ قرآن پاک دا ایک سپارہ پڑھیا کنے سال گزر گئے تواڈے جو دسو کنے بندے میں کھڑے کرن ساڈے استاد محترم حافظ صاحب تشریف فرما نے محدثین دیاں خدمات سنا کے شیخنا فوق 60 قرابت 70 ساری عمر گزر گئی ہے محدثین نے محنتاں کیتیاں کیتیاں ایک حدیث واسطے مہینے دا سفر کیتا تیرا کردار پتہ کی ہے غصہ نہ کری تیرا کالا کردار پتہ کی ہے تو اجے تک سنن ابن ماجہ دا چہرہ بھی نہیں ویکھیا تو لگا مٹھیاں گولیاں تے بس من پسند مولوی ہوئے من پسند شیر ہون من پسند ڈش ہوئے من پسند موضوع ہوئے تے بلے بلے ہوئے تے شور شرابہ ہوئے بھائی جان اللہ دا واسطہ دے کے کہنا میدان جہاد اندر ہو اے چھڑا کالا گھند ویندے نے یورپ اندر تھائی لینڈ اندر کھبے سجے جو کچھ ویندے نے اس طرح دے قانون ساڈے ملک اندر لے کے آنا چاہندے نے میدان جہاد اندر ہو اپنے کردار دے نال ماحول کھڑا کر ہن ساری زندگی گلاں دے پڑولی بندے رہنے نے جتھے کھلونے گلاں تیریاں مکدیاں ہی نہیں تیرے کردار تو تیری ماں جمی پر تیری ماں پریشان باپ پریشان پرہا پریشان بہنا پریشان جماعتی پریشان کسے مولوی دی معافی نہیں کسے کاری دی ماحول ہی نہیں درگزری والا تے پردہ پوشی والا فیس بک نو تے تماشا کا بک بنایا ہر بندہ بڑی وڈیائی سمجھدا ہے کہ جماعتی اختلاف ہو جائے مدرسے اندر بدمزگی ہو جائے مسجد اندر بدمزگی ہو جائے فیس بک کھول کے پوری دنیا نو اپنا ننگ بخانا ہے اے ماحول دینا ہے یہودی دے منہ تے جے چپیڑ مارنی چاہنا ہے میرے شیخ دے کلپ پام کریا کر ولی کامل حضرت مسعود عالم حضرت عبداللہ ناصر رحمانی محدث نصر شاد الحق اسری پھر یہ نہ دے کلپ جڑے نے واٹس اپ گروپ اندر فیس بک اندر یوٹیوب اندر اپلوڈ کر مینوں نہیں پتا انہاں نے کیڑے مقصد واسطے فیس بک بنائی سی انہاں یہودیاں نے گوریاں نے پتہ نہیں اپنی عیاشی چاہندے سن مستی چاہندے سن دنیا رنگین کرنی چاہندے سن لیکن ایسی پی ڈی ایف کتاباں آ گئی نے ایسا مسلمانوں نے الحمدللہ کام کیتا ہے یہودی پریشان ہے کہ اتنا فائدہ تے فیس بک تو یوٹیوب تو اسی نہیں اٹھایا جنہ مسلمانوں نے اٹھا لیا
इनू अपना मुअल्लिम बना, इनू अपना टीचर बना। साडा किरदार माहौल देख के बड़े बड़े काफिर दायरा इस्लाम अंदर दाखिल होए। यह साडे अमल के पाकिस्तान की गल है। बहुत बड़े मजहबी स्कॉलर ने, गालबन 1960 की गल है, किसी यूनिवर्सिटी अंदर ना लैक्चर दे रहा सन। उन्होंने कहा इंशाल्लाह जब अल्लाह पाक हमें मौका देगा तो हम इंशाल्लाह मुल्क पाकिस्तान में इस्लाम का निफाज करेंगे और हम हर औरत को पर्दा करवाएंगे। तो पता यूनिवर्सिटी दी बच्चियां माशाल्लाह बड़ियां ज़हीन होंदियां ने। और जो सवालों जवाब की निशित शुरू हुई ना, एक बच्ची खड़ी होकर कहने लगी मौलाना इसका मतलब है कि फिर तुम डंडे के जोर से पर्दा कराओगे? फरमान लगे नहीं, डंडे के जोर से तेनों किसी ने बेपर्द किया? कहने लगी नहीं। फरमाया माहौल नहीं तेनों बेपर्दा किया ना, वेख वेख के तू बेपर्दा हुई है ना। हाँ। फरमाया अल्लाह जो सानू इंशाल्लाह मौका देगा कुरान हदीस नाफिज करांगे, माहौल ही ऐसा पैदा कर देंगे कि किसी बीबी का बेपर्दा फिरन नूं दिल ही नहीं करेगा। यार 123 जने भी पूरा पूरा माहौल ना बदल, मैं नहीं कहता पूरा खानदान ना बदल, कम अज कम घर का माहौल से बदल। तू तो कभी घर वड़ के गुस्सा ना करी, पता नहीं कभी सलाम भी की है कि नहीं। अस्सलाम वालेकुम रहमतुल्लाहि व बरकात। बच्चियों को बंद करो, नाश्ता कट्ठे करो, बच्चियां ना डिस्कस करो। बेटे असी मुसलमान हाँ, बुखारी शरीफ खोलो। कदी नज़र अल्लाहु इमरान समिया मकालत, ये नूर है, वो बुखारी शरीफ नूर है। हदीस दियां किताबां खरीद के घर रख। या अय्युहल्लज़ीना आमनु तक़ुल्लाह व कूनू मस्सादिकीन। अल्लाह पाक फरमा रहे हैं वला तुफसिदू फिल अर्दि बअदा इस्लाहिहा वदऊहु खौफन व तमा इन्न रहमतल्लाहि करीबुम मिनल मुहसिनीन। चंगियां दे संग लगिया मेरी झोली विच फुल पै। माशाअल्लाह तुसी इस मौलाना खलील रहमान साहब सुनिया किन्ने फुल पै ने, उस्ताद मोहतरम सुनोगे किन्ने फुल पैणगे। चंगियां दे संग लगिया मेरी झोली विच फुल पै ते मंदियां दे संग लगिया मेरे। एक बड़ा बुजुर्ग सी ते बड़ियां गंदियां गालां कढ़दा सी। आखिरी गल्लां सुन लो, बड़ी मादरत। मैं एक दिन कोल बहा ही लिया, हिम्मत कर ही ली भी तौफीक रब्बे ना तबारक व तआला। मैं क्या बुजुर्गो चिट्टी दाड़ी है, चिट्टा झट है, कुछ हया करो, गंदियां गालां कढ़दे हो, इन्ना नंग धड़ंग तुसीं बोलदे हो। इधर वेखियो मेरे। मैं क्या शेख वजह दसो, नमाज़ां भी पढ़दे हो माशाअल्लाह, शक्ल भी माशाअल्लाह तबारक अल्लाह तुहाडी पूरी है, ते तुसीं गंदियां गालां क्यों नहीं छड्डदे? मैनूं आंदे ने पुੱਤ तू पूछ ही लिया तो तेन मैं दस ही देना, ये अगे भी दस दवी किसी का भला हो जाएगा। बचपन च मेरी यारी रही है मेरे मामे नाल, मेरी यारी रही है मेरे उचो मामे वाले उचे बोलो सारो, मेरी यारी रही है मेरे ते मेरा मामा बड़ियां गालां कढ़दा सी, उथों मैनूं आदत पई। भाईजान माहौल छड्डो, पिंड छड्डो, गली छड्डो, ऐसे लोग छड्डो, ब्लॉक करो ऐसे लोग जेड़े जुगतबाज ने, जेड़े गंदे मजाक करते ने। कोई जरूरत नहीं ऐसे लोगों को काल करन दी, मिलान दी, घर बुलान दी। जेड़े लोग तुहानू कुरान दी, हदीस दी, फिक्र आखिरत दी, मौत दी, अकीदे दी बात ना दसन। उन्हें कहा शेख साहब मेरा बेड़ा खर्क मेरे मामे ने कीता, बड़ी कोशिश करना पर गंदी आदत मेरे तो नहीं जाती। इस वास्ते अपने पिंड दे अंदर मस्जिद इमाम नाल मुहब्बत करो, मस्जिद कारी नाल मुहब्बत करो, मस्जिद इमाम नाल दे 57 रखी, दूर भी ना लैके बैठे हैं। मौलवी को माड़ी जी गलती होवे ते असीं तमाशा लाइए। कुरान वाले नाल प्यार कर, हिफज दी क्लास अंदर बैठ। तू माहौल की दिता है हकारत वाला, तू सरदार है, तू चेयरमैन है, तू नंबरदार है, तू एमपीए में, एमएनए में, जो कुछ है इस तख्ती ते आके हिफज दी क्लास च बैठ के पैगाम दिया कर और इन्हां पुत्रां नूं दस्सिया कर बच्चियो तुहाडा शान वजीरां नालों भी ज्यादा है। अच्छी माहौल बना दिता है। दरसे निजामी दे बच्चियां नूं हकारत दी नजर ना देखिया जा रहा है और इन्हां बच्चियां नूं डिग्रेड किया जा रहा है, उलमा दी तनकीस की जा रही है। घर साडे जहन्नम बन गए। अपने घरां दे माहौल बेहतर करो, अपने रवैये बेहतर करो, अखलाक बेहतर करो, माँ बाप के कदमां दे अंदर बैठो। इंशाअल्लाह जो माहौल बदलेगा अल्लाह पाक बेहतरियां अता करेगा, कामयाबियां अता करेगा। लो जी हुण मैं एक दुआ करनी है, नाराज नहीं ना होए ते सारे बोले हो। अल्लाह सानू अपने किरदार नाल, गल्लां दे पड़ुल नहीं, अपने किरदार नाल अल्लाह साले माहौल खड़ा करन दी तौफीक अता फरमा।